میرا اللہ سارے او گناہ معاف فرما جنہ دی وجہ تو عذاب نازل ہوئے نے میرا اللہ سارے او گناہ معاف فرما جی وجہ تم بلائی و مصیبت نازل ہوئے نہیں میرا اللہ سارے او گناہ معاف فرما جنہ دی وجہ تم نعمت عذاب تبدیل ہوئے نہیں میرا اللہ سارے او گناہ معاف فرما التی تحبس الدعا میرا اللہ سارے او گناہ معاف فرما جنہ دی وجہ تم دعائیں قبولیت دے مقام تک نہیں پہنچ سکدیاں دعائیں رکوینین معصوم فرمینین 8 ایسے اسباب جنہ دی وجہ تو دعا محل اجابت تک نہیں پہنچ سکتی دعا رستے چ رکویں دیئے مولا فرمائیں اپنی زندگی دے وچ کوشش کر انہاں 8 اسباباں دے کولوں اپنی زندگی کو محفوظ بنا سائل پوچھ دے مولا وہ 8 اسباب کیڑے تے کیوں دعا رکویں دیئے مولا فرمائنے نو 8 ایسے اسباب ہیں جنہ دی وجہ تم دل گناہاں دے کولوں آلودہ تھی ویندے آلودہ دل دے وچوں نکلی ہوئی دعا دے وچ اثر نہیں ہوندا وہ محلے اجابت تک نہیں پہنچ سکدی مولا فرمائنا دی تو پہلا معرفت خدا رکھن دے باوجود جیڑا بندہ اللہ دے حقوق ادا نہیں کریں دا اس دی دعائی قبول نہیں ہوندی دوسرا سبب مولا فرمائنے رسول دی معرفت دے باوجود رسول دا حق ادا نہیں کریں دا اس دی دعائی قبول نہیں ہوندی تیسرا سبب مولا فرمائنے قرآن دی تلاوت کرن تو بعد اس دا عمل قرآن دے الٹ ہوندہ ہے اس بندے دی دعائی قبول نہیں ہو سکتی چوتھا سبب مولا فرمائنے جہنم دی اگ دا خوف تا اس دے دل دے وچ ہے لیکن اس دے باوجود یہ جیاں کام کریں دے جیڑا جہنم دے اصل سبب بنوائنے پنجواں سبب مولا فرمائنے مومن دے دل دے وچ جنت دی خواہش تو ہوندی ہے لیکن جنت دی خواہش رکھن دے باوجود کم ایولیاں کریں دے جیرے جنت کنے دور کریں دے چھواں سبب مولا فرمائنے اللہ دیا نعمتیں کھاندہ ہے لیکن اللہ دی کئی نعمت دا شکر ادا نہیں کریں دا جیرا نعمت کھاوے تے شکر ادا نہ کرے دعا منگے ہوں دی دعا محل اجابت تک نہیں پہنچ سکتی ستواں سبب مولا فرمائنے شیطان کو اپنا دشمن سمجھ دے لیکن شیطان دے نال حقیقی دشمنی نہیں کریں دا زبان دے نال اظہار دشمنی دا کریں دے کردار دے نال اظہار دوستی دا کریں دے ایو جیاں بندے دی دعائی قبول نہیں تھی دی مولا فرمائنے آخری سبب جہدی وجہ تو مومن دی دعا قبول نہیں تھی دی اس سبب ہے جو اپنے عیبوں کو بھول کے مومن بھرا دے عیبوں دے شروع تھی ہوئے دے عیب جوئی کریں دے چغل خوری کریں دے ایو جیاں بندے دی دعائی قبول نہیں تھی دی مولا فرمائنے ایو جیاں بندہ اگر نبی دی محفل وچ بیٹھا ہوئے اللہ نبی کو یاد ہے میں تیری دعا قبول نہ کریں گا تاریخ دے وچ ایسے حقائق دا ذکر ہے جناب موسیٰ دعا منگن گئے ندائے توحید آئی موسیٰ تیری دعا یقیناً میں قبول کر رہا لیکن تیریاں صفحان دے وچ میرا ایک دشمن کھڑا ہے جب تک تیریاں صفحان جراسی میں تیری ہی کی نہ سن رہا موسیٰ عرض کریں دے میرا مولا دسا تیرا دشمن کون ہے نہ کیڑا ہے اس کیرے مقام تے کھڑے جو میں اس کو دور کر رہا اللہ فرمائے دے ٹھیک ہے میرا دشمن ہے لیکن میں ستار الوجوب ہاں اس کو نہ کی میرے ساما
اگر تو اس کو علیحدہ کرے سے لوگ اس سے نفرین کرے سن او شرمندگی محسوس کرے سی میں کسی کو شرمسار نہیں کرنا چاہتا میں تو چشم پوشیاں کرن والا خالق ہاں موسیٰ دے میرا اللہ اگر تو نہ نہیں چاہتا میں کیویں جانا اللہ فرمائے دے موسیٰ تو یا تقریر کر چھوڑ جو اللہ دا مخالف تے دشمن کھڑے اس کو چاہی دے باہر چلا بنے موسیٰ تقریر کی تھی لوگ بول پائے لوگ آنکھا نہ دسا ساؤں دے بازو تو پکڑ کے علیحدہ کر چھوڑوں موسیٰ کہے میں یاد کی تھی اللہ دی بارگاہ اللہ فرمائے دے ٹھیک ہے میرا مخالف ہے میرا دشمن ہے لیکن میں وہ کوئی شرمسار نہیں کرنا چاہتا بس جتنا ہی کھڑائی اپنے آپ کو آدھے تو کمینہ کتنا ہے تیرا خالق کریم کتنا ہے تائیں مخالفتہ کتنیاں کیتی ہیں نو پردے کتنے بنے دعوت ہے جتنا کھڑائی اپنے آپ کو آدھے جی اتنا کریم ہے تو معافی مانگ چاہ یقیناً تے کو معافی مل ویسی اپنے دل دیاں گہرائیاں چوں اپنی توبہ انابت نال اپنے دل دی آلودگی تو پاک کر کے صاف و شفاف دل دے نال میرا اللہ اگر تو اتنا کریم ہے میں معافی بھی مانگدا حال لوگ آسے پاسے کھڑے رہتے ہیں ندائے توحید یہ موسیٰ دعا مانگ میں قبول کرا موسیٰ دے تیرا مخالف علیحدہ ہویا کوئی نہیں دعا کی میں منگا ندائے توحید یہ موسیٰ اس میرے کو معافی منگیے میں اس کو معافی دے چھوڑیے اگر وہ گناہگار ہے تو میں غفور الرحیم ہاں موسیٰ دے اچھا ہونتا دسا جے کو معاف کر چھوڑے ندائے توحید یہ جدا مجرم ہے میں نام دسائدہ جدا معاف کر چھوڑے ہون کی میں دساوا دعا موسیٰ منگی قبول تھی گئی خلوت بچا کے موسیٰ کا میرا اللہ دسا تسی وہ کیڑی مخالفت کریں رہا ندائے توحید موسیٰ وہ چغل خور رہا لوگاں دی عیب جویاں کریں رہا معصوم ارشاد فرمائیں اے 8 ایو جیاں گناہیں جنہ دے نال مومن دا اگر دل آلودہ تھی ونجے